اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر تمام دوستاں نوں اعجاز حسین جادو دی طرفوں سلام۔ وعلیکم السلام۔ چند منٹاں دی حاضری جی۔ دیوے تھوڑا رزق یا ڈھیر چا دیوے، اے اس خالق دی شان اے۔ واہ بھائی واہ، بہت اچھے۔ ککھوں نپ لے لکھ توں معاف کرے، اوہدی ذات دی اے پہچان اے۔ توں وی جازو لازمی منیا کر، اللہ اپنے دا فرمان اے۔ پنج ٹائم مسیت اچ امدی اے، تیری بخشش کان اذان اے۔ واہ بھائی واہ، بہت اچھے۔ نواب بھرا کہ دین پنج تن دی شان وچ اے، حسین نانے دی جان وچ اے۔ سبحان اللہ۔ دین پنج تن دی شان وچ اے، حسین نانے دی جان وچ اے۔ جازو دنیا نوں کربلا اچ حسین نیزے تے پڑھ کے دسیا اے۔ جازو دنیا نوں کربلا اچ حسین نیزے تے پڑھ کے دسیا اے۔ ایمان جس دا قرآن وچ اے، حسین اس دے ایمان وچ اے۔ واہ بھائی واہ، بہت اچھے، بہت اچھے، کیا بات۔ بڑی مہربانی ہے جی۔ بولی ہے جی قمر صاحب کہ نواب جوئیہ صاحب، میرا بھتریا پپی جوئیہ صاحب۔ جی، جی، جی۔ بولی ہے جی، کسے پچھیا جو ٹائم کیہڑا ہویا ہے؟ میں آکھیا نماز پڑھ لے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہن تہاڈے رنگ اچ نواب دا فرمائشی دوہڑا ہے جناب۔ ہاں بھائی۔ کہ زمن بھائی، کسے پچھیا جو ٹائم کیہڑا ہویا ہے، میں آکھیا نماز پڑھ لے۔ تہاڈی نذر نواب جوئیہ صاحب۔ انجے ہک دینہہ بہہ کے سوچیا ہا میں نبھ گئی عمر دے بارے۔ انجے ہک دینہہ بہہ کے سوچیا ہا میں نبھ گئی عمر دے بارے۔ لائے اپنے آپ میزان تے آندے مخمور بھائی، لائے اپنے آپ میزان تے آندے، چنگے ہٹ گئے عمر دے سارے۔ لتھا پگھر جو سر توں پیراں تائیں، مینوں دینہہ نوں دس گئے تارے۔ اللہ پاک توں جازوں معافیاں منگیاں، نک نال چلیکے مارے۔ مہربانی جناب، مہربانی ظفر کلیم صاحب۔ کہ کئی نال ہوا دے اڈدے ہن، کئی رڑھدن نال ہوا دے۔ خوشیاں دے نبھے ہوئے گن بند ہن، انگلیں تے سال ہوا دے۔ کئی جازو شکر ادا نہیں کیتے، کدی اس بھائیوال ہوا دے۔ ونجے نکل تاں جازو کر بند ہن، اتوں اس لجپال۔ ونجے نکل تاں شکوے کر بند ہن، اتوں اس لجپال ہوا دے۔ دوبارہ فرمائش ہے ظفر کلیم صاحب دی کہ کئی نال ہوا دے اڈدے ہن، کئی رڑھدن نال ہوا دے۔ خوشیاں دے نبھے ہوئے گن بند ہن، انگلیں تے سال ہوا دے۔ کئی جازو شکر ادا نہیں کیتے، کدی اس بھائیوال ہوا دے۔ ونجے نکل تاں شکوے کر بند ہن، اتوں اس لجپال ہوا دے۔ بڑی مہربانی جناب۔ آخری دوہڑا کہ اوہدا قد بت وانگ کھجور دے ہا، اوہدا رنگ وی گاچیاں وانگ ہا۔ اوہدا قد بت وانگ کھجور دے ہا، اوہدا رنگ وی گاچیاں وانگ ہا۔ اوہدی زلف سیاہ توں انج لگدا ای جیویں لڑکیا ہویا نانگ ہا۔ پچھاں ویہدا ای ہا تے روندا ای ہا۔ اوہنوں کہیں لگدے دی تانگھ ہا۔ جتھے رکیا جازو انج لگدا جیویں کہیں اسوار دی سانگ ہا۔ بس۔